حضرت ابو قتادہ جدوں حضور دیاں اٹھنیاں چھڑا کے لے آئے نا پھر حضور نے انہاں واسطے دعا منگی. میں کہا یا اللہ دا جسم سلامت رکھیں، دا حسن سلامت رکھیں. صحابہ کہندے 70 سال عمر ہوئی حضرت ابو قتادہ دی، پتہ لگدا سی 15 سالاں دے منڈے نے بھائی. تو آیا نہ در تے کیوں بد نصیبہ، تو آیا نہ در تے کیوں بد نصیبہ، ہزارہ رنگاں وچ رنگیں دے ہاں جی. لب واں ہیں آنکھیں بند ہیں پھیلی ہیں جھولیاں، کتنے مزے کی بھیک تیرے پاک در کی ہے. جاؤں کہاں پکاروں کسے، کس کا منہ تکوں، کیا اور جہاں بھی پرش سگے بے ہنر کی ہے. اعلیٰ حضرت کہتے ہیں یا رسول اللہ کدھر جاواں کنوں پکاراں، کوئی اور دربار کائنات وچ ہے کتا کم دا بھی نہ ہوئے تے تسی انہوں روٹی پا دیندے ہو. اس واسطے حضور نال وفا کرنی. جدوں حضور دی گل آ جائے پھر گل مک گئی. اعلیٰ حضرت بریلوی مولانا عبد الغنی نابلسی، میں ملک شام جدوں گیا نا تے مولانا دی قبر تے حاضری دیتی مولانا عبد الغنی نابلسی تے مینوں اتھے دے متولی جڑے سن انہاں دے صاحبزادے جو پیر وہ مینوں کہن لگے اے جڑی جالی لگی ہوئی نا اے پہلے رسول اللہ دے مواجہ شریف دے سامنے جالی لگی ہوئی. میں آکھیا جی پھر اتھوں ایتھے کیویں آئی؟ انہاں کہا پھر رسول اللہ اس ویلے دے گورنر دی خواب وچ آئے، فرمایا جالی پٹ کے نا تے مولانا دی قبر تے جا کے لاؤ. حضور نے پتہ ہے انہوں نے کیڑی گل تو نوازیا. اعلیٰ حضرت بھی اپنے پیران دا اتنا لمبا ذکر نہیں کرتے ہلکا بات نہ جتنا مولانا دا ذکر کر دے. اعلیٰ حضرت کو پوچھا گیا بھی تسی ایڈے وڈے وڈے دو جناب 3-17 مولانا دا القاب ہی ذکر کرتے رہندے ہو، کیوں کر دے ہو؟ فرمایا مولانا نے لکھیا کہ میرے رب نے کان اس واسطے نہیں بنائے کہ میں زندگی چ حضور دے خلاف گل سن لوں. ایسے جملے دی وجہ تو حضور نے فرمایا جاڑی مولانا دی قبر تے جا کے لاؤ. کی محمد سے وفات نے ایویں اقبال گل نہیں کی تھی. اپنے آپ نو بدلو، حضور نال وفا کرو. حضور دی گل آ جائے پھر گل سننی نہیں کائنات وچ کسی. مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں.